السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی تعریف، تقدیس، کبریائی، بڑائی، وڈیائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک واسطے جو پوری کائنات دا خالق، مالک، رازق، رحمان والا، گنج بخش، لجپال، غریب نواز، دستگیرے. درود و سلام تاجدار مدینہ، والی بطحا، بدر الدجا، شمس الضحا، افضل الانبیاء، اکرم الانبیاء، اشرف الانبیاء، امام المتقین، امام المرسلین، سید الاولین والآخرین، سیدنا محمد صلی اللہ علیہ وسلم جو ہوتے ہوں، جس آقا نے سانو ظلمت و جہالت دے اندھیریاں چکڑ کے نور و ضیاء، روشنی، ہدایت کی طرف ساڈی رہنمائی فرمائی. دوستو، بزرگوں، بھائیو، بڑویا چک دے اندر دوسری دفعہ آندہ اتفاق ہویا. بڑے ہی پیارے بھائی مولانا حافظ عبدالرؤف صاحب انہاں دی والدہ محترمہ فوت ہوئے تو سی تدیت واسے تشریف لے کے آئے، اور دوسری دفعہ آج بڑی ملاقات دا شرف حاصل ہویا. اور ماشاءاللہ سانگلے دی کریم، سانگلے دی جماعت، قاری قدرت اللہ صاحب اور دوسرے علماء کرام اسٹیج تے موجود نے. جتنے بھی 200 احباب تشریف لے کے آئے، اللہ سب دے علم دے اندر، عمل دے اندر برکت فرمائے. اور ساڈا ختم نبوت واسطے اے تھوڑی دیر بیٹھنا مالک و خالق قبول فرما کے ساڈے واسطے توشہ آخرت بنا دے، ذریعہ نجات بنا دے. ختم نبوت دا مسئلہ بڑا اہم مسئلہ ہے، عقیدے دا مسئلہ ہے. اصل حاضر دے اندر دن بدن دین تو دوری دی وجہ تو، قرآن تو دوری دی وجہ تو، احادیث تو دوری دی وجہ تو
لوگاں دے عقائد خراب ہوندے جا رہے، اہل سنت دے عقائد خراب ہوندے جا رہے، اہل الحدیث کی نوجوان نسل اللہ رب العزت معاف فرمائے قادیانیہ دے قریب ہوندی جا رہی، مرزیاں دے قریب ہوندی جا رہی، اور کسے نو رشتے دا لالچ دے کے قریب کیتا جا رہا، کسے نو پیسے دا لالچ دے کے قریب کیتا جا رہا، کسے نو کوٹھی دا لالچ دے کے قریب کیتا جا رہا، اور کسے نو جناب مال و منال دا لالچ دے کے قریب کیتا جا رہا، مختلف ہیلیاں دے نال، بہانیاں دے نال، مختلف جالاں دے نال لوگاں کو برخلایا جا رہا، اور ساڑھے اللہ رب العزت معاف فرمائے ننکانے دے قریب 2-3 گاؤں نے اوتھے اسی طرح رشتہ داری دی بنا تے سلسلہ شروع ہویا، اور چل دیا اس ٹائم تقریباً 100 دے قریب ایسے مسلمان نے جڑے مرضی ہو چکے نے، اور صرف رشتہ داری دی بنا تے، اور اس مسئلے دی حساسیت علم ہی نہیں کہ کتنا حساس مسئلہ ختم نبوت دا سب تو زیادہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ختم نبوت دے حوالے دے نال صحابہ دیاں شہادتاں ہوئیاں، 12,000 دے قریب صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین ختم نبوت دی وجہ تو شہید ہوئے، لیکن افسوس ہے آج دا مسلمان ایمانی طور تے اتنا کمزور ہے، اسلامی طور تے اتنا کمزور ہے کہ ایسے لوگ جنہاں دے نال صحابہ نے جنگاں کیتیاں، صحابہ نے جنہاں دے نال لڑائیاں کیتیاں، اور ایسے لوگاں دے نال محبت دیاں پینگاں پائیاں جا رہی ہیں، اور محبت دیاں پینگاں چڑھائیاں جا رہی ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمانے من رعا منکم منکرن فلیوشرہ بیدی، آپ نے فرمایا برائی نو دیکھو اپنے ہاتھ دے نال ان روکن دی کوشش کرو، فَإِن لَمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ، اگر اینی طاقت نہیں اپنی زبان دے نال روکو، اگر اینی طاقت نہیں فَبِقَلْبِهِ، اپنے دل دے اندر برا جانو، وَذَلِكَ أَضْعَفُ الْإِيمَانِ، کمزور ترین ایمان دی علامت۔ لیکن جس وقت سپیکر دی بیس جڑنا بند کر دو، آواز کھول دو، گلا جڑنا پکڑ دا بے، اس واسطے ایکو وغیرہ بند کر دو، سادہ آواز کھولو کہ دوستانوں سمجھ آئے، اور یعنی اس طرح چلاؤ کہ خطیب نو بھی پریشان نہ کرے۔ وَذَلِكَ أَضْعَفُ الْإِيمَانِ، اور ایک کمزور ترین ایمان دی علامت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا کہ کمزور ترین ایمان دی علامت ہے کہ انسان دل دے اندر برا جانے، اور جس وقت انسان دل دے اندر بھی برا نہ جانے، انہاں دا ہم نوالا بن جائے، ہم پیالہ بن جائے، جنہاں دا کھانا انہاں دے نال، پینا انہاں دے نال، رشتہ داری انہاں دے نال، تعلقات انہاں دے نال، اٹھنا انہاں دے نال، بیٹھنا انہاں دے نال، خوشیاں انہاں دیاں چ شامل ہونا، غمیاں انہاں دیاں چ شامل ہونا، پھر ختم نبوت دا حق ادا نہیں کیتا، نہیں سمجھیا عقیدہ ختم نبوت نو، ایسا عقیدہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے تن من دھن قربان کیتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت واسطے۔ تو اہل الحدیث بھی ہوئے، اہل سنت بھی ہوئے، مسلمان بھی ہوئے، مومن بھی ہوئے، لیکن ایسے لوگاں دے نال تیرے تعلقات ہون، تیری رشتہ داریاں ہون، بڑے افسوس والی بات ہے، نہیں سمجھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت نو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات بھی آخری ختم نبوت دا اہل الحدیث دا عقیدہ نوٹ کرو۔ الحمدللہ اہل الحدیث دا عقیدہ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات بھی انبیاء وچوں آخری، اور آپ دی بات بھی آخری، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات بھی آخری کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تو بعد نبی کوئی نہیں، اور آپ صلی اللہ علیہ وسلم دی بات بھی آخری کہ آپ صلی اللہ علیہ وسلم تو بعد نبی کوئی نہیں۔ اس واسطے کوشش کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت نو سمجھو۔ اللہ رب العزت نے اعلان فرمایا ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین
اللہ رب العزت نے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم مرداں وچوں کسے دے باپ نہیں، اور اللہ رب العزت نے آپ نو خاتم النبیین بنا کے بھیجے ہے۔ بھائی جان اگر تہاڈے کول نہیں سیٹ ہوندی تے میں اینو سیٹ تے کر کے ویسے بیان کر لینا، میں ویسے بیان کر دینا، گلے نو پھٹدا پیا ہے، اسی جڑا 2 گھنٹے بولی دے 10 منٹاں چ جڑا بس ہو گئی، ایدے نالوں تے چنگا ہے اسی بغیر سپیکر تو اندر والا مسجد والا سپیکر چلا رہے ہیں، بیس ایدی بند کر دو، آواز جڑا نو کھول دو، بس اینا ہی کام ہے۔ بار بار بندہ کہندا بھی اچھا نہیں لگدا، اے گفتگو دے آداب ہوندے نے تے لیکن بولیا بھی نہیں جاندا۔ اللہ رب العزت نے اعلان فرمایا ما کان محمد نبا احد من رجالکم ولكن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العزت نے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم مرداں وچوں کسے دے باپ نہیں، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے 3 بیٹے عطا کیتے، اور بچپن دے اندر ہی تینوں بیٹے آپ دے فوت ہو گئے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے اگر میرا کو بیٹا حیات ہوندا تو میرے تو بعد نبی ہوندا، لیکن اللہ رب العزت نے نبوت والا سلسلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے ختم فرما دیتا، وَلَكِنْ رَسُولَ اللَّهِ وَخَاتَمَ النَّبِيِّينَ۔ اللہ رب العزت نے فرمایا نبی پاک صلی اللہ علیہ وسلم خاتم النبیین بن کے آئے، اللہ نے نبوت دا سلسلہ تیرے تے میرے مرشد تے ختم فرما دیتا۔ حدیث صحیح البخاری دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا اے نبوت والا محل اللہ رب العزت نے تعمیر فرمایا، آپ نے مثال بیان کی تھی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس طرح ایک بندہ بڑا خوبصورت محل تعمیر کر دے، لوگ دے آسے پاسے چکر لگان دے، لوگ اس محل نو دیکھ دے اور جناب لوگ کہیں دے سارا محل بڑا خوبصورت ہے، محل بڑا اعلیٰ ہے، لیکن کاش اس کونے دے اندر ایک اٹ لا دیتی جائے اور جناب اس مکان دی اور جناب دوبالا ہو جائے، دا حسن دوبالا ہو جائے اور زیادہ خوبصورت ہو جائے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَأَنَا اللَّبِنَةُ، آپ نے فرمایا میں نبوت دی او آخری ایٹا، اللہ رب العزت نے میرے ذریعے اس نبوت والے محل نو مکمل فرما دیتا۔ اللہ رب العزت نے نبوت دا سلسلہ میرے دے ختم فرما دیتا، اور اللہ رب العزت نے قرآن دے اندر کسی جگہ اعلان فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اللہ رب العزت نے فرمایا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے جہانہ واسطے رحمت بنا کے بھیجیا، سارے جہانہ واسطے آپ صلی اللہ علیہ وسلم نے اللہ رب العزت نے رحمت بنا کے بھیجیا، سب واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نبی بن کے آئے۔ اور کسی جگہ اللہ رب العزت نے ختم نبوت دائمے پرچار کی تھا قُلْ يَا أَيُّهَا النَّاسُ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ جَمِيعًا۔ اللہ رب العزت نے فرمایا سونے اعلان کر دو میں ساری انسانیت دا نبی بن کے آیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم یہودیاں دے، عیسائیاں دے، کافراں دے، مشرکاں دے، مجوسیاں دے، پوری انسانیت دے نبی بن کے آئے۔ اس واسطے میرے مسلمان ویرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نبوت نو سمجھو، آپ دے شان نو سمجھو، آپ دے مقام نو سمجھو، آپ دی ختم نبوت نو سمجھو۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں کتنے ہی ایسے پتھر جاننا، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اندر والا سپیکر، آپ صلی اللہ
تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا 6 چیزاں میرے رب نے مینوں ایسیاں عطا کیتیاں جڑیاں میرے تو پہلے کسے نبی نو اللہ نے عطا نہیں کیتیاں۔ اوتیت جوامع الکلم، آپ نے فرمایا مینوں اللہ نے جامع کلمے عطا فرمائے۔ چھوٹی جی آپ گل کر دیں لیکن او دا مفہوم بہت بڑا ہوندا ہے۔ مثلاً آپ نے فرمایا انما الاعمال بالنیات، ایک چھوٹا جا جملہ، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے پورا دین پرو دیتا ہے اس ایک جملے دے اندر۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا المؤمن مرآۃ المؤمن، مومن مومن واسطے آئینہ ہے۔ آپ نے چھوٹا جا جملہ بول کے سارا دین پرو دیتا ہے اس چھوٹے جے جملے دے اندر۔ آپ نے فرمایا مینوں اللہ رب العزت نے 6 چیزاں ایسیاں عطا کیتیاں جڑیاں میرے تو پہلے اللہ نے کسے نبی نو عطا نہیں کیتیاں۔ اور دوسری چیز آپ نے فرمایا وَنُصِرْتُ بِالرُّعْبِ، اللہ رب العزت نے میری روب دے نال مدد فرمائی۔ میرا دشمن ایک مہینے دی مسافت ہندے، آپ نے فرمایا اوتھے بیٹھ کے بھی میرے کو ڈر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ تبوک واسطے تشریف لے کے گئے اور آپ صلی اللہ علیہ وسلم نے روم دی سرحد تے 19 دن قیام کیتا، لیکن دشمن ڈر گیا، آپ دے مقابلے واسطے نہ آیا۔ وَنُصِرْتُ بِالرُّعْبِ، آپ نے فرمایا اللہ رب العزت نے میری روب دے نال مدد فرمائی۔ اور تیسری فضیلت وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطُهُورًا، آپ نے فرمایا ساری زمین اللہ رب العزت نے میرے واسطے پاک کر دی تھی۔ آپ نے فرمایا پہلے جتنیاں امتاں آئیاں جس وقت بھی نماز دا ٹائم ہوندا کلیسے دے اندر آ کے نماز پڑھ دے، معبد خانے دے اندر آ کے نماز پڑھ دے، لیکن آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے واسطے ساری زمین و اللہ رب العزت نے پاک بنا دیتا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتھے نماز دا ٹائم ہوئے وضو کرو تو نماز پڑھ لو۔ اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، اللہ رب العزت نے مال غنیمت میرے واسطے حلال قرار دیتا۔ پہلی امتاں واسطے مال غنیمت حلال نسی، جس طرح سیدنا یوشع بن نون علیہ السلام دا واقعہ آندا ہے، جس وقت انہوں نے فتح حاصل کی تھی، مال غنیمت جمع کیتا، اور اس دور دا طریقہ ایسی اسمان تو اگ آندی تو مال غنیمت نو کھا جاندی، اور جس وقت اگ آندی تو لوگ سمجھ دے کہ ساڑی اے قربانی قبول ہو گئی، جس طرح حابیل قبیل دی قربانی مشہور ہے، اور جناب لوگ سمجھ دے اور مال غنیمت نو ایک جگہ تے جمع کر دیتا جاندہ، اسمان تو اگ آندی اور جناب اس مال نو کھا جاندی، لیکن ایت اللہ رب العزت نے حلال کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم واسے وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمُ، آپ نے فرمایا مال غنیمت اللہ رب العزت نے میرے واسے حلال قرار کیتا، اور آپ نے فرمایا وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً، اللہ رب العزت نے پوری انسانیت دا من نبی بنا کے بھیجیا۔ اور چھٹی فضیلت آپ نے فرمایا وَخُتِمَ بِيَ النَّبِيُّونَ، اللہ رب العزت نے منو تمام نبیاں دا خاتم بنا کے بھیجیا، ختم نبوت دا پیکر بنا کے بھیجیا۔ اے تیرے تو میرے مرشد دا شان ہے۔ اللہ رب العزت نے اعلان فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اللہ رب العزت نے فرمایا میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو ختم نبوت دا پیکر بنا کے بھیجیا، اسے واسطے میں محبت نال اعلان کردہ رہینا سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی، سبحان اللہ اچھی آکھو، سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی، ساڈے ورگے نکمے آنو بخشان والا میرا نبی، میرا نبی نبی رحمت
میرا نبی تا قیامت، قیامت تک اور نبی کوئی نہیں آنا، تیرا تو میرا مرشد قیامت تک، میرا نبی نبی رحمت، میرا نبی تا قیامت، بروز محشر بھی جام کوثر پلانے والا میرا نبی۔ ختم نبوت دا موضوع سننا ہے تو نال جڑا ہے نا اے ضرور کہنا میرا نبی ہے، میرا نبی ہے، تہاڈا بھی نبی ہے، میرا بھی نبی ہے۔ اس واسطے ہر بندے دی زبان تے اے ہونا چاہیے کہ میرا نبی ہے، میرا نبی ہے۔ سپیکر نہیں ساتھ دیندا، تسی تے ساتھ دو، میرا نبی ہے، میرا نبی ہے۔ سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے، ساڈے ورگے نکمیانو بخشان والا میرا نبی ہے، میرا نبی ہے، نبی رحمت، میرا نبی ہے تا قیامت، بروز محشر بھی جام کوثر پلانے والا میرا نبی ہے، سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے۔ قطع نوسی ہے تیر لگیا تے اکھ دا ڈیلا تلی تے رکھیا، لو آب لا کے او نکلی اکھ نو لگانے والا میرا نبی ہے، سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے۔ سمام قیدی مہمان بنیا، پیارا آقا میزبان بنیا، دشمنانو بھی پاک کھانے کھلانے والا میرا نبی ہے، سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے۔ نبی پاک دی میٹھی میٹھی سیرت سن والے ہو، بتاں نال سی کعبہ بھریا، آقا میرے سی آسا پھڑیا، حق دے نعرے لگا لگا کے گرانے والا میرا نبی ہے۔ میں کہنا پیچھے کرو، اس میں اپنوں اگے کرو یار۔ بروز محشر بھی جام کوثر پلانے والا میرا نبی ہے، سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے، شان مدنی دا دسیا اللہ، بڑی محبت نال اس جملے نو سماعت فرمانا، شان مدنی دا دسیا اللہ، اچا شان ہے جگ تو واللہ، شان مدنی دا دسیا اللہ، اچا شان ہے جگ تو واللہ، اشارہ کر کے او چن نو گرانے والا میرا نبی ہے، سب تو اعلیٰ مقام والا تے شان والا میرا نبی ہے۔ ٹھیک ہے، اندر والا سپیکر نہ دو۔ گرانے والا میرا نبی، بڑا بہترین، اللہ تو انہوں جزا دے، اللہ برکت دے، بس
اشارہ کر کے گرانے والا میرا نبی ہے، میرا نبی ہے۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت سن والے ہو، آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ رب العزت نے خاتم النبیین بنا کے بھیجیا۔ آپ نے فرمایا حدیث صحیح البخاری دے اندر، آپ نے فرمایا بعثت انا والساعۃ کہاتین، آپ نے فرمایا مینوں تے قیامت نو اللہ نے ایویں بھیجیا جویں دو انگلیاں اکٹھیاں نے، یعنی میرے تو بعد قیامت آ سکتی لیکن نبی اور کوئی نہیں آ سکتا، قیامت آئے گی نبی کوئی نہیں آئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت سنو، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا محمد و انا احمد، آپ نے فرمایا میں محمد بھی بن کے آیا، میں احمد بھی بن کے آیا، وانا الماہی، اللہ نے میرا ایک نام ماہی رکھے، آپ نے فرمایا میرے ذریعے اللہ رب العزت نے کفر نو مٹا دیتا ہے، اور آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا ایک نام حاشر بھی ہے، اللہ رب العزت قیامت والے دن مخلوق نو میرے قدمہ دے اندر جمع فرمائے گا، اور آپ نے فرمایا وَأَنَا الْعَاقِبُ، اور میرا ایک نام عاقب بھی ہے، ایک میرے تو بعد کائنات دے اندر کوئی بھی نبی نہیں آئے گا۔ ایک حدیث ہے مسلم کتاب الفضائل دے اندر آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا وَأَنَا الْمُقَفِّي، میرا ایک نام مقفع بھی ہے، جدا معنی میرے تو بعد نبی نہیں آئے گا، میرے تو بعد کوئی مرشد نہیں آئے گا، قیامت آ سکتی لیکن نبی کوئی نہیں آ سکتا۔ اور سنن دارمی دے اندر حدیث موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انا قائد المرسلین ولا فخر، آپ نے فرمایا میں قیامت والے دن تمام رسولاں دا قائد ہوواں گا، سارے رسول میرے جھنڈے دے تھلے ہون گے، میں سب دا قائد ہوواں گا، قیادت کراں گا۔ آپ نے فرمایا وانا خاتم النبیین، آپ نے فرمایا میں ختم نبوت دا پیکر بنا کے میرے رب نے مینوں بھیجیا۔ تو آپ نے فرمایا دے اندر کوئی فخر والی بات نہیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت سنو، اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ رب العزت نے فرمایا حجۃ الوداع دے موقع دے آیت آئی، اللہ نے فرمایا میں آج والے دن دین تواڈے اوتے مکمل فرما دیتا، اور دین اللہ نے نبی پاک نے مکمل فرمایا، نماز مکمل ہے اور روزے مکمل ہے، حج مکمل ہے، عمرہ مکمل ہے، جہاد مکمل ہے، دین دا ایک ایک حکم مکمل ہے، اور اس بعد کسی نبی دی ضرورت ہی نہیں۔ اللہ رب العزت نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو خاتم النبیین بنا کے بھیجیا۔ ٹھیک ہے اگر کوئی نبی بنانا سی، کوئی چاجدہ نبی بنا دے، آؤ صرف میں دو چار مثالاں پیش کراں، تینوں تو مینوں اللہ نے ایسا مرشد عطا کیتا ہے۔ اور مرزا جڑا لوگاں نے نبی بنایا ہے او دی کفیت ہے وے کہ کثرت دے نال گالم گلوچ کریا کردا ہے۔ ایک بندے دا نام عبدالحق ہے، انہوں عبدالشیطان آکھیا کردا ہے، اور تمام مسلماناں نو اور جناب انہاں نو والد الحرام آکھیا کردا ہے۔ اللہ رب العزت معاف فرمائے، یعنی کسی نو کمینہ، کسی نو خبیث، کتاباں روحانی خدائن مکتوبات احمدیہ پریاں پئیاں نے، اس قدر گندی زبان استعمال کردہ، نبی ہوئے تو زبان گندی استعمال کرے زیب نہیں دندہ۔ اور تیرے تو میرے مرشد دا اخلاق سن، سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے میں 10 سال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت کی تھی، اور فرمان دے 10 سالاں دے اندر ایک دن بھی میرے نبی نے مینوں گال نہیں کڈی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت سن، سیدہ ماں صفیہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کدی فوش گوئی نہیں کی تھی، کدی بدتمیزی نہیں کی تھی، کدی بد اخلاقی دے نال پیش نہیں آئے، بلکہ اگر کسی نے مجنوں آکھیا تو آپ نے صبر کیتا، کسی نے دیوانہ آکھیا تو آپ نے صبر کیتا۔ ایسا کردار تیرے تے میرے مرشد دا اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا وَإِنَّكَ
لعلی خلق العظیم۔ اللہ رب العزت نے خلق عظیم دا پیکر بنا کے بھیجا نبی پاک صلی اللہ علیہ وسلم نو، اور تیرے تے میرے مرشد نو اللہ نے اخلاق کیسا عطا کیتا۔ اور دوسری سائڈ تے دوسری مثال سنو، جنہوں لوگاں نے نبی بنایا مرزا اینا بوزل اپنی انہیں کتاب روحانی خزائن دے اندر لکھیا، کہندا ایک دن میں ایک چوزا ذبح کرن لگا تے میں کہندا اینا ڈریاں کہ او بجائے چوزے دی گردن تے میرے اپنی انگلی جڑی نا کٹی گئی، یعنی جڑا اینا بوزل ہوئے او نبی نہیں ہوندا۔ اور ادھے مقابلے دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم و اللہ نے اینی بہادری عطا کی تھی۔ صحیح البخاری دے اندر حدیث موجود ہے، آپ نے حجۃ الوداع دے موقع تے علماء موجود نے 63 اونٹ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے ہاتھ دے نال نہر کی تے، تو انہوں نبی منیا جڑا ایک اتنا بزدل ہے، چوزا ذبح نہیں کر سکتا، لیکن تیرا تو میرا مرشد اتنا بہادر ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے 63 اونٹ اپنے ہاتھ دے نال نہر کی تے۔ اور بخاری دے اندر غزوہ حنین دے اندر جس وقت بھگدڑ مچ گئی، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین آپ تو دور چلے گئے، سیدنا عباس رضی اللہ تعالی عنہ نے نبی پاک دی سواری دی مہار نو پکڑیا اور آپ کلنے گلان کرنے میدان جہاد دے اندر، انا النبی لا کذب انا ابن عبد المطلب، اے لوگوں میں عبد المطلب دا بیٹا ہوں، میں جھوٹا نبی نہیں کہ میدان چھڑ کے چلا جاواں۔ آپ صلی اللہ علیہ وسلم نے بہادری دلیری دا اعلان کیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم انہیں دلیر انہیں بہادر، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک دن رات نو مدینے دے اندر شور سنیا، صحابہ پریشان ہو کے گھبرا کے اٹھے کہ شاید کسی نے حملہ کر دیتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کوڑا پکڑیا تو کل ہی آپ تشریف لے کے گئے۔ صحابہ فرمان دے اسی مدینے چو نکل رہے سی تو آپ خبر لے کے تو واپس آ رہے سی، آرام کرو کوئی بات نہیں، قافلہ گزر رہا سی میں دیکھ کے آ گیا۔ تیرا تو میرا مرشد اینا بہادر اینا دلیر ہے، جڑا اینا دلیر ہوئے او ہوئی نبی ہوندا، بزدل کدی نبی نہیں ہوندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز دے اندر بھی دعا کریا کر دے، اللہ رب العزت میں بزدلی تو تیری پناہ دے اندر آنا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سیرت سنو، آپ صلی اللہ علیہ وسلم دا کردار سنو، اور اللہ رب العزت نے آپ نو دین سکھایا، دنیا تے آپ دا کوئی استاد نہیں۔ اللہ رب العزت نے وحی دے ذریعے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو تعلیم عطا کی تھی، لیکن مرزا خود اپنی کتاب روحانی خزائن دے اندر لکھ دے کہ میرے بے شمار ایسے استاد نے جڑے پنگ پیندے سی، اور کئی ایسے تھی جڑے فیم کھاندے سی، اور جہدے استاد پنگی تے فیونی ہون انہیں لوگاں نو کی دسنا ہے اور کس طرح انہیں لوگاں دی تعلیم و تربیت کرنی۔ لیکن افسوس ہے آج دنیاوی مفادات دی خاطر کتنے کی ایسے نوجوان نے، ساڑھے علاقے دے اندر بھی مینوں ایک نوجوان دے بارے پتہ چلیا کہ انہیں جرمنی دا ویزا لگوانا سی، انہوں نے آکھیا ویزا ایویں نہیں لگنا، قادیانی لکھوا تو فوراً لگ جائے گا، اور جناب قادیانی لکھوا کے ایمان دا بیڑا غرق کر کے جرمنی چلا گیا، لیکن اپنے ایمان دا بیڑا غرق کر دیتا۔ نوجوان نسل اور دنیا دے چند ٹکیاں دی خاطر اپنے ایمان دا بیڑا غرق نہ کرنا، تیری سب تو قیمتی چیز ایمان ہے، ایمان نالو کوئی چیز تیری قیمتی نہیں۔ اور اس واسطے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا چوکیدار بن جاؤ، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ نے کمال دا حافظہ عطا کیتا۔ سیدنا جبریل علیہ السلام وحی لے کے آندے تو آپ نال نال پڑھن دی کوشش کر دے۔ اللہ نے فرمایا لا تحرک بہ لسانک لتعجل بہ، سونیا جلدی نہ کرو، اپنی زبان نو حرکت نہ دو، تہاڈا کام سننا ہے، تہاڈے سینے دے اندر محفوظ کرنا میرا کام ہے۔ جڑا نبی ہوندا ہے او دا بڑا اچھا حافظہ ہوندا ہے۔ مرزا خود اپنی کتاب مکتوبات احمدیہ دے اندر لکھدا ہے کہ میرا حافظہ بڑا خراب سی، مینوں کوئی سویرے بندہ ملدا تو مینوں شام نو پتہ نہ سی ہوندا بھی کون مینوں ملیا تو کون نہیں ملیا۔ اور جڑا اس قدر یعنی بد دماغ ہوئے جدی عقل ہی کوئی نہیں، شعور ہی کوئی نہیں، جنوں
ਉਹਨੂੰ ਜਨਾਬ ਨਬੀ ਬਣਾ ਕੇ ਲੋਕਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ। ਔਰ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਨੂੰ ਸਮਝਣ ਵਾਸਤੇ ਆਓ ਇੱਕ ਹੋਰ ਮਿਸਾਲ ਸੁਣੋ। ਅੱਲਾਹ ਰब्बुल इज़्ज़त ने कुरान के अंदर ऐलान फरमाया, फस्तमसिक बिल्लज़ी ऊहिया इलैका इन्नका अला सिरातिम मुस्तकीम। अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया, सोनिया तेरे उत्ते मैं वही कर रहा, इस वही नूं मजबूती दे नाल पकड़ लो। वही कुरान दी सूरत दे अंदर भी है, हदीस दी सूरत दे अंदर भी है, तुसीं सिराते मुस्तकीम ते। लेकिन अल्लाह रब्बुल इज़्ज़त ने फरमाया बिलिसानिन अरबी मुबीन, नबी पाक ते वही अरबी जुबान दे अंदर आया कर दी। और मिर्ज़ा कहंदा है अपनी किताब रूहानी खुदाइं दे अंदर कि मेरे कोल वही उर्दू दे अंदर भी आया कर दी और फारसी दे अंदर भी आया कर दी, इबरानी दे अंदर भी आया कर दी, तो अंग्रेज़ी दे अंदर भी आया कर दी। और अंग्रेज़ी दे अंदर जिहड़ी वही आंदी वो आप हिसाब ला लो कि किहड़े पासों आनी। और खुद अपनी किताबां च लिखिया कि मैं अंग्रेज़ दा खुद काश्ता पौधा वां और मैं अंग्रेज़ की हमायत दे अंदर इन्नियां किताबां लिखियां कि मेरियां अलमारियां भरियां ने। खुद अपनी किताबां दे अंदर इस बात का इतराफ़ किया, लेकिन फिर भी लोगों को बरखलाया जा रहा, फिसलाया जा रहा और जनाब लोगों के सामने कलमे पढ़ पढ़ के लोगों को बरखलाया जा रहा। अल्लाह रब्बुल इज़्ज़त मुआफ़ फरमाए, आओ ए दुनिया की जिंदगी चंद दिन की जिंदगी खत्म नबुव्वत दे मुहाफिज बनो। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खत्म नबुव्वत दे चौकीदार बनो, खत्म नबुव्वत दे पहरेदार बनो। जिस तरह नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा ने खत्म नबुव्वत दा पहरा दिता है। सैयदना किथे याद आए सैयदना हबीब बिन ज़ैद अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु, जिस वक़्त मुसैलमा कज़्ज़ाब ने नबुव्वत दा दावा किया, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इन्हां नूं कासद बना के रवाना किया, जाओ ए खत लैके जाओ मुसैलमा कज़्ज़ाब नूं दवो कि मेरी नबुव्वत नूं तस्लीम कर ले और झूठा जड़ा नबुव्वत दा ऐलान कर रहा इस तो बाज आ जाए। सैयदना हबीब बिन ज़ैद अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु जिस वक़्त ख़त लैके मुसैलमा कज़्ज़ाब को पहुँचे, मुसैलमा कज़्ज़ाब ने हबीब बिन ज़ैद अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु नूं बुलाया, बेटा खामोश हो जाओ, आराम दे नाल बैठो। हबीब बिन ज़ैद अंसारी रज़ी अल्लाह तआला अन्हु नूं बुलाया और बुला के फरमान लगे, बुला के कहन लगा मुसैलमा कज़्ज़ाब नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे की ख्याल है। सैयदना हबीब बिन ज़ैद अंसारी फरमान लगे, अल्लाह दे सच्चे नबी ने बड़ी तवज्जो दे नाल वाक़या सुनना। कहन लगा मेरे बारे की ख्याल है। फरमान लगे मैनू तेरी गल सुनदी नहीं, तू की कह रहा है। जल्लाद नूं बुलाया, कहन लगा दे हाथ दी एक उंगली कट दवो और फिर सवाल कर दे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे की ख्याल है। कहन लगे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात बनी अल्लाह दे सच्चे नबी ने। कहन लगा मेरे बारे की ख्याल है। कहन लगे मैनू तेरी गल नहीं सुनती। कहन लगा दूसरी उंगली कट दवो। इसे तरह सवाल करदा गया, हत्थां दियां उंगलियां कटियां, पैरां दियां उंगलियां कटियां। ए जुमले बयान करने बड़े आसान ने, लेकिन जिहदे नाल बीत रही होवे, एक नाखन नूं तकलीफ होवे तो सारी रात नींद नहीं आती, दाल नूं दर्द होवे तो सारी रात बेचैनी दे अंदर गुजर जाती। लेकिन खत्मे नबुव्वत दे चौकीदारां दी जनाब जिंदगी देखो, एक एक उंगली कटिया जा रहा, पूछया जा रहा कि नबी पाक दी नबुव्वत दे बारे तेरा की ख्याल है। तो फौरन कहिंदे कि अल्लाह दे सच्चे नबी ने। और जिस वक्त पुछदा मेरी नबुव्वत दे बारे की ख्याल है, फरमांदे मैनू सुनदा ही नहीं, तू कहना की है। इसे तरह हत्थां दियां उंगलियां कटियां, पैरां दियां उंगलियां कटियां, फिर उस तो बाद हाथ कटे गए, बाजू कटे गए, पैर कटे गए, लत्तां कटियां गईयां। जितनी देर तक जिस्म दे अंदर जान रही, ताकत रही, जुबान चलती रही, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खत्मे नबुव्वत दा ऐलान करते रहे और 14वीं सदी दे मुसलमानां नूं पैगाम दिंदे रहे। अपनी उंगलियां कटवा लेना, बाजू कटवा लेना, लत्तां कटवा लेना, गर्दनां कटवा लेना, लेकिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी कदी भी खत्मे नबुव्वत ते कंप्रोमाइज़ नहीं करना। और सहाबा ने जिन्हां दे नाल जंगां कीतियां, जिन्हां दे नाल लड़ाइयां कीतियां, तू मुहब्बत दियां पिंगां पाना है,
رشتہ داریاں کرنا ہے، تعلقات قائم کرنا ہے، دعوتاں کرنا ہے تے کھانا پینا ایسے لوگاں دے نال۔ آؤ ختم نبوت ایک ہور مجاہد دے نال تیری ملاقات کرواواں۔ سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ، صحیح البخاری کتاب المغازی دے اندر موجود ہے، دشمنوں نے قید کر لیا سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالی عنہ نو لمبا واقعہ المختصر، اور مشرکین مکہ نے اعلان کیتا جدا جدا بدر دے اندر کوئی بھی قتل ہوئے، آؤ آج محمد صلی اللہ علیہ وسلم دے ایک ساتھی قابو آیا، سارے بدلے اج دے کولو لینے۔ جتھے مسجد عائشہ تنعیم والی جگہ تے سولی دا پھندا لٹکایا گیا اور سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ لیاندہ گیا، کہنے لگے مینوں 2 رکعت نماز پڑھن دو، اور سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ پہلے اس شخص نے جنہاں نے موت تو پہلے 2 رکعت پڑھن دا آغاز کیتا۔ سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ نے مختصر تے ہلکیاں 2 رکعتاں پڑھیاں، کہتے ظالم نہ سمجھن کہ موت تو ڈر گیا، اور اس بعد سولی تے لٹکایا گیا، اور دشمن کوئی تیر مار رہا، کوئی تلوارہ نہ حملے کر رہے، کوئی جناب تانے دے رہا، کوئی مینے دے رہا، اور اینا آوازاں وچوں ایک آواز اے بھی سی، اے خبیب صرف اینی گل کہہ دے کہ کاش میری جگہ تے محمد آ جان صلی اللہ علیہ وسلم، اسی تینوں رہائی دے دواں گے، آزاد کر دواں گے۔ سیدنا خبیب بن عدی رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے ظالمو تسی اے کہندے ہو، میں تے اینا بھی برداشت نہیں کردا کہ میری جان بچ جائے اور محمد صلی اللہ علیہ وسلم دے پیراں چ کنڈا چوب جائے، میں تے اینا بھی گوارا نہیں کردا۔ اے وہ لوگ نے جنہاں نے جاناں دے نذرانے پیش کر کے ختم نبوت دا دفاع کیتا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دا دفاع کیتا، آپ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا پیرا دیتا، لیکن آج تیرا کی مان اینا کمزور ہو گیا، دنیا دے چند ٹکیاں دی خاطر ویزا جناب لگوان واسطے اپنے آپ نو کدی قادیانی لکھوانا ہے، کدی مرزائی لکھوانا ہے، کدی کچھ لکھوانا ہے، دنیا دے ٹکیاں دی خاطر اپنے ایمان دا سودا کرنا ہے، کل قیامت والے دن نبی پاک دے سامنے کیڑا منہ لے کے جانا ہے، اور اللہ رب العزت دی عدالت دے اندر کیویں پیش ہونا ہے۔ اے دنیا ایتھے ہی رہ جانی، دنیا ایتھے ہی رہ جانی، دنیا دے پیچھے اپنے ایمان دا سودا نہ کریں۔ اللہ رب العزت معاف فرمائے، اور کوشش کرو اپنے معاملات ٹھیک کرو۔ دنیا ساڑھے دل و دماغ تے سوار ہو گئی۔ آپ نے فرمایا سی ہر امت دے اندر کوئی نہ کوئی چیز فتنہ رہی، اور آپ نے فرمایا میری امت دے اندر سب تو بڑا فتنہ مال ہوئے گا، اور آج مال دی وجہ تو مسلمان ایمان دا سودا کر رہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی قیامت قریب آ جائے گی، صبح بندہ مسلمان ہوئے گا تو شام نو کافر ہو جائے گا، شام نو مسلمان ہوئے گا تو صبح کافر ہو جائے گا۔ اور جیسے حالات و واقعات آگے اور ایمان نو اسی اتنا کمزور سمجھ لیا اور اتنا جناب حقیر سمجھ لیا کہ دنیا دے چند ٹکیاں دی خاطر ایمان دا سودا کر دے ہو۔ کوشش کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے چوکیدار بناؤ۔ نبی پاک دے دشمنوں نو اگر تسی مار نہیں سکتے، اگر زبان دے نال نہیں رو سکتے، تو کم از کم دل دے اندر نفرت ضرور رکھو، دل دے اندر برا جانو۔ وَذَلِكَ أَضْعَفُ الْإِيمَانِ، کمزور ترین ایمان دی علامت ہے۔ اور مینوں یاد آئے کرونڈی ضلع نوابشاہ دے اندر ایک دفعہ مرزائی عبدالحق اور مسلمانہ دے عالم دین سی مولانا لال حسین اختر، انہاں دا مناظرہ سی۔ مولانا لال حسین اختر رحمت اللہ علیہ فرمان لگے کہ میں اج ثابت کراں گا مناظرے دے اندر کہ مرزا جڑا سی وہ جھوٹا بھی سی، لانتی بھی سی، کذاب بھی سی، دجال بھی سی، اور عبدالحق جڑا قادیانی سی انہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی کر دیتی کہ میں بھی ایویں ثابت کراں گا۔ اور جس وقت انہیں اتنی بات کی تھی مناظرہ ختم ہو گیا، لوگ غصے دے اندر لال پیڑے، اور اینا لوگاں دے اندر حاجی مانک رحمت اللہ علیہ کے بڑھا بزرگ اے بھی موجود سی، اینے جس وقت سنیا کہ میرے نبی نو اس طرح دے اینے جملے آ کے گستاخی کی تھی، بڑا غصہ آیا، بابا کر گیا کلہاڑی لئی،
اور جناب عبدالحق قادیانی دے پیچھے چلا گیا اور جا کے انہوں للکاریا او قادیانی نبی پاک دے دشمن آپ دی گستاخی کرن والے اج نبی پاک دا غلام آ گیا اور جناب للکار کے کلہاڑی دے وار کر کر کے انہوں قادیانی نو ختم کیتا ماریا جنہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی گستاخی کی تھی اور اس کے بعد تھانے دے اندر چلا گیا جا کے کہنے لگا تھانے دار صاحب مینوں ہاتھ کڑی لگاؤ لیکن تھانے دار بھی مسلمان سی قدمہ دے اندر ڈگ پیا کہنے لگا میں تینوں ہاتھ کڑی لا کے نبی پاک دی شفاعت تو محروم نہیں ہونا چاہتا آپ دے حوض کوثر تو محروم نہیں ہونا چاہتا عزت دے نال بٹھایا دودھ پلایا اور کدی کوئی چیز لے کے آ رہے کدی کوئی چیز لے کے آ رہے حاجی مانک نو 3 سال قید ہوئی تو قانون نو کیوں حد دے اندر لیا 3 سالاں تو بعد جج نے بعزت بری کر دیتا تو اللہ رب العزت دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دی لیکن اے مطلب نہیں کہ قانون حد دے اندر لے کے قادیانیاں نو مارنا شروع کر دو اے حکومت دا کام ہے اور جناب اگر کوئی توہین کر دے کوئی ختم نبوت دا منکر ہے حکومت انہوں نے سزا دے گی اور ساڈا کام ہے وے کسی سوشل بائیکاٹ کریے ایسے لوگاں دے نال دل تو نفرت کریے اور اینا دے نال رشتہ داریاں ختم کریے اینا دے نال اٹھنا بیٹھنا ختم کریے اور اینا دے نال سلام تعلقات ختم کریے جنہاں نو صحابہ نے جنہاں دے نال جنگا کیتیاں اور اسی جناب انہاں دے نال صرف نفرت ہی نہیں کر سکتے دلوں برا نہیں جان سکتے وذالک اضعف الایمان اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کمزور ترین ایمان دی علامت بیان کی تھی اور آج کتنے ہی ایسے لوگ نے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات نو آخری نہیں سمجھ دے اور کتنے ہی ایسے لوگ نے جڑے آپ دی بات نو بھی آخری بات نہیں سمجھ دے الحمدللہ اہل الحدیث و لوگ نے جڑے نبی پاک دی ذات نو بھی آخری سمجھ دے اور نبی پاک دی بات نو بھی آخری سمجھ دے اور اگتی نبی پاک صلی اللہ علیہ وسلم دا جے میں ادب سی او میں ادب نہیں کیتا احترام نہیں کیتا جیدی وجہ تو کافرانو جرت ملی دشمنانو جرت ملی عیسائیانو جرت ملی یہودیانو جرت ملی کوئی نبی پاک دے خاکے بنا رہا کوئی ختم نبوت تے ڈاکے مار رہا کوئی آپ صلی اللہ علیہ وسلم دے اہل بیت تے حملے کر رہا کوئی آپ دے صحابہ تے حملے کر رہا کوئی امہات المؤمنین تے حملے کر رہا وجہ ہے بے کہ اسی نہیں سمجھیا ختم نبوت دے حق نو اور ختم نبوت والے مسئلے نو نہیں سمجھیا کہ نبی پاک دی ذات بھی آخری اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات بھی آخری اور اسی تے ختم نبوت والے مسئلے نو سمجھے ہی نہیں خواہشات دے غلام بن گئے اللہ رب العزت معاف فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا مطالعہ کرو بخاری دی اندر موجود ہے وعف اللہا داڑی نو معاف کر دو اے میری سنت مسلمانوں میری امت دے لوگو اے نو معاف فرما دو لیکن اللہ رب العزت معاف فرمائے آپ نے فرمایا حدیث مسلم دے اندر اے لوگو یہودیاں دی مخالفت کرو عیسائیاں دی مخالفت کرو مجوسیاں دی مخالفت کرو او داڑیاں کٹ دے نے تسی داڑیاں چھوڑ دو او مچھاں رکھ دے نے تسی مچھاں نو کٹاؤ اسیاں کیا سونیا ختم نبوت دے چوکیدار ختم نبوت دے پہرے دار حرمت رسول تے جان بھی قربان لیکن میں داڑھی نہیں رکھ سکتا مینوں تیرے والا چہرہ چنگا نہیں لگدا اللہ دی قسم جس وقت نبی پاک دی سنت نو اہمیت نہیں دواں گے آپ دا چہرہ سانو چنگا نہیں لگے گا اس وقت پھر ختم نبوت دے ڈاکو پیدا ہون گے اس واسطے اپنی اصلاح کرو کم از کم 60 سال ہو گئے کسی دی عمر 50 سال ہو گئی کسی دی 40 سال ہو گئی ہجے تک نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال کیویں دی محبت ہے کہ آپ دا چہرہ ہی ہجے تک پسند نہیں آیا اللہ رب العزت معاف فرمائے اے میری داڑھی دے اندر نا ایک بال بڑا ہے اور کئی دفعہ میں شیشے دے کے کھڑا ہونا تو دل کردا ہے شیطان بڑا برگلاندا ہے کہ اس بال نو کٹ دے لیکن پھر مینوں یاد آندا ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اگر حوض کوثر تے پوچھ لیا اور صدیقی گندے تو جڑا نا میری سنت نو بھی معاف نہیں کیتا وعف اللہا میں آکھیا سی معاف کر دے اور تو میری سنت نو معاف نہیں کیتا اور اللہ دی قسم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اس بات جس وقت میرے ذہن چاندی تو میں ایک بال کٹن تو رک جانا
کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے شرمساری نہ ہوئے، اور تو کیویں دا مسلمان ختم نبوت دا پہرے دار روزانہ نبی پاک دی سنت نو جناب کٹا کے مڈا کے گندیاں نالیاں دے اندر روڑ کے ختم نبوت دے نعرے لانا ہے، حرمت رسول دے نعرے لگانا ہے، تو جان بھی قربان کران گا، تو خواہشات دا غلام ہے، اپنی خواہش قربان نہیں کر سکتا، تو جان کتھے قربان کرنی؟ رب نو تیرے دل دا پتہ ہے، تیرے ایمان دا پتہ ہے کہ تو اپنی خواہشات دا پجاری ہے، خواہشات دا غلام ہے، حرمت رسول دے اندر جان قربان نہیں بلکہ اپنی خواہشات دا غلام بن گیا۔ اللہ رب العزت معاف فرمائے، کتنے ہی ایسے مسلمان نے، اہل الحدیث نے، اہل سنت نے سودی کاروبار کر رہے۔ اللہ نے قرآن دے اندر فرمایا فَإِن لَمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، جڑا سودی کاروبار کر دے، گڈی لیندا ہے، ٹریکٹر لیندا ہے، زمیناں خرید ہے، پیسے لیندا ہے، اللہ نے فرمایا او اللہ نہ بھی جنگ کر رہے ہیں تو نبی پاک نہ بھی جنگ کر رہے ہیں۔ نمازاں بھی پڑھی جانا ہے، نبی پاک نے جنگ بھی کرنا ہے، نمازاں بھی پڑھنا ہے، ختم نبوت دے نعرے بھی لگانا ہے، حرمت رسول تے جانا بھی قربان کرنا ہے، لیکن نبی پاک دے نال جنگ لا کے بیٹھے ہیں۔ اللہ رب العزت معاف فرمائے، اے دوگلی پولیسی، اے ختم نبوت دے ایسے چوکیدار نہیں، اور اپنی خواہشات دی خاطر صحابہ اکرام رضوان اللہ علیہم مجمعین دے دور دے اندر یہودی اس وقت بھی سودی کاروبار کریا کر دے، لیکن سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے 3 دن تک کھان پین واسطے کچھ نہ ملدا، فاقیاں دی نوبت آ جاندی، لیکن کدی سود دی طرف توجہ نہیں کی تھی۔ سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے کدی نبی پاک صلی اللہ علیہ وسلم فجر دی نماز دے اندر قرات لمبی کر دیندے، فرمان دے میں دیکھنا ادھی صف بے ہوش ہو کے ڈگ جایا کر دی، حالانکہ دیوانے نسی، انہاں نو خوراک نہیں ملی، کھانا نہیں ملیا، اے صحابہ صفہ دے لوگ ہوندے اور جڑے بے ہوش ہو کے ڈگ جاندے، لیکن سود نہیں لیا، حرام دی طرف انہاں نے نہیں دیکھیا۔ تیرے تو میرے مرشد جس وقت دنیا تو گئے تو عام مقروض گئے، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے یہودی دا قرض اتار کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سرا چھڑائی، لیکن سود دی طرف دیکھنا بھی گوارا نہیں کیتا۔ تو کیویں دا مسلمان تے ختم نبوت دا پہرے دار ہے، ختم نبوت دا چوکی دار ہے کہ نبی پاک دے نال جنگ لا کے کھڑا ہے، اللہ دے نال جنگ کر رہے ہیں۔ فَإِن لَمْ تَفْعَلُوا فَأْذَنُوا بِحَرْبٍ مِّنَ اللَّهِ وَرَسُولِهِ، اتنا بڑا جرم کر رہے ہیں اور ختم نبوت دے نعرے لانا ہے کہ حرمت رسول دے جان قربان ہے، حالانکہ اتنا بڑا گناہ ہے۔ سلسلہ حدیث صحیحہ دے اندر حدیث موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے سود دا 1 درم آپ نے فرمایا 36 دفعہ زنا کرنالو بڑا گناہ ہے۔ سانو پتہ چل جائے نا کہ فلاں بندہ دن دے اندر 1 دفعہ زنا کردے، اسی سلام نہیں لیندے، اتنا برا اتنا گندا 1 دفعہ روز زنا کر دے، لیکن آپ نے فرمایا وہ گڈیاں لین آلے ہو، ٹریکٹر لین آلے ہو، کوٹھیاں بنان آلے ہو، اپنی خواہشات دے پجاری ہو اور جناب سودی کاروبار کرن آلے ہو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے 1 درم 36 دفعہ زنا کرن والو بڑا گناہ ہے۔ اور جے اندر آج ختم نبوت دے نعرے لان والے، حرمت رسول تے جانا قربان کرن والے، غلامی رسول میں موت نو قبول کرن والے اس بیماری دے اندر اس قدر مبتلا ہو چکے ہیں کہ اللہ رب العزت معاف فرمائے، نال نعرے بھی اور نال جناب نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جنگ بھی کر رہے ہو۔ کس طرح دی محبت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال، کس طرح دی الفت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو گئے، آپ نے آخری وصیت کی تھی، آپ نے فرمایا الصلاۃ الصلاۃ، اے میری امت دے لوگوں نماز دا خیال کرنا۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا، آپ کہندے رہے ہیں جملہ
حتیٰ کہ آپ صلی اللہ علیہ وسلم اللہ نو پیارے ہو گئے. نبی پاک دے نال کس طرح دی محبت ہے, کس طرح دا پیار ہے. آپ نے آخری وصیت فرمائی نماز دا خیال کرنا. ابا فوت ہون لگیا وصیت کرے, بندہ کہندا ابے دی ساری زندگی کوئی گل نہیں مننی, چلو آخری گل من لواں. ماں دی ساری زندگی کوئی گل نہیں مننی, آخری گل من لواں. دوستاں یاراں بیلیاں دی ساری زندگی کوئی نہیں مننی, چلو آخری وصیت تے عمل کر لواں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال کیویں دا پیار ہے, کیویں دی محبت ہے. آپ دی آخری وصیت نماز والی تے بھی عمل کرن واسطے تو تیار نہیں. 60 سال ہو گئے تو بے نماز ہے, 50 سال ہو گئے تو بے نماز ہے. جنوں پوچھ لو قاری صاحب جھوٹ نہیں بولنا, 2 پڑھیاں نے 3 پڑھیاں نے, بازی جھوٹ نہیں بولنا میں فجر پڑھی ہے. اور تو نہیں سمجھیا ختم نبوت نو حرمت رسول تے جان قربان دے کھوکھلے نعرے لگان والے ہو, ہجے تک تو اپنے آپ نو نمازی نہیں بنا سکیا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بیماری دے اندر بھی نماز نہیں چھڈی, سفراں دے اندر نماز نہیں چھڈی, حضر دے اندر آپ نے نماز نہیں چھڈی, جنگاں دے اندر بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جماعت نہیں چھڈی. آؤ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نبی پاک دے نال کس طرح محبت کر دے. سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دے مدینے دے اندر میرا باغ بڑا مشہور سی, ہر بندہ ہی میرے باغ نو جاندا سی. فرمان دے ایک دن میں اپنے باغ دے اندر نماز پڑھ رہا اور سامنے درخت تے ایک چڑیا پھڑ پڑا رہی. فرمان دے میری توجہ او دی طرف ہو گئی, مینوں پتہ نہیں چلیا میں 2 رکعتاں پڑھیاں نے یا 4 رکعتاں پڑھیاں نے, میری نماز دے اندر خلل آ گیا. نماز ختم کی تھی, نبی صلی اللہ علیہ وسلم دے کول آ گئے, آ کے کہنے لگے اللہ دے رسول اے میرا فلاں فلاں باغ آج تو بعد میں مسکیناں غریباں واسطے صدقہ کر دیتا, اس باغ دی وجہ تو میری نماز دے اندر اج خلل آ گیا. اور جس باغ دی وجہ تو, جس مال دی وجہ تو میرے نماز دے اندر خلل آوے, میں ایسے مال نو ویکھنا بھی نہیں چاہتا. ایسی ختم نبوت دے پہرے دار تو ایک گاہک وٹن واسطے دکان تے بہ کے نماز چھڑ دینا ہے, ختم نبوت دے نعرے لانا ہے, حرمت رسول تے جان قربان دے نعرے لانا ہے, لیکن نماز دی تینوں پرواہ کوئی نہیں. اور حافظ یحییٰ رحمت اللہ علیہ, حافظ یحییٰ امیر محمدی رحمت اللہ علیہ کتھے یاد آئے, فرمان دے کہ ایک دن اذان ہوئی تو میں نماز پڑھن واسطے جا رہے ہیں, تو مینوں ایک نوجوان ملیا. میں کہا پتر نماز پڑھ لے. کہندا حافظ صاحب میں کٹے نو پانی ڈائی آواں تو پھر میں نماز پڑھاں گا. میں کہندے آکھیا پتر کٹا 20 منٹاں چ کیڑا مر چلے, تے نماز پڑھ لے تو بعد دے اندر آ کے نا کٹے نو پانی ڈالی. کہندا جی نہیں میں پہلے کٹے نو پانی ڈاواں گا تو پھر جڑا نا نماز پڑھاں گا. حافظ صاحب کہندے میں آکھیا سچی گل دسی کٹا وڈا ہے کہ رب وڈا ہے؟ کہندا جی سچی پوچھدے ہو نا پھر کٹا ہی وڈا ہے. اللہ رب العزت معاف فرمائے, اس نوجوان نے اظہار کر دیتا کٹا وڈا ہے, لیکن اسی اللہ اکبر سن کے اسی سمجھنے اور اسی یعنی عملاً اس چیز کا اظہار کرنے. اللہ بڑا نہیں, دکان بڑی ہے, کھیتی باڑی بڑی ہے, اور جناب دکانداری بڑی ہے, اور جناب تیرا ٹریکٹر بڑا ہے, تیریاں مجلساں بڑیاں, تیرے دوست بڑے, تیرے یار بڑے نے. اللہ رب العزت معاف فرمائے نہیں سمجھیا ختم نبوت نو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دنیا تو جان لگیاں آخری وصیت کی تھی نماز سی, اور آخری وصیت بھی تیرے پلے نہیں. اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اول ما یحاسب العبد به یوم القیامہ, قیامت والے دن سب تو پہلے اللہ نے نماز دا حساب لینا ہے, پہلے سوال دی تیاری نہیں. ختم نبوت دے ٹھیکیدار ہو, حرمت رسول تے جاننا قربان کرن دے نعرے لگان آلے, پہلے سوال دی تیری تیاری نہیں, تیریاں نمازاں پوریاں نہیں, اور تو کس طرح ختم نبوت دا مجاہد بن سکنا ہے. صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین نے جنگاں دے اندر بھی نمازاں نہیں چھڑیاں, جنگاں دے اندر بھی نماز دی فکر ہے, جنگاں دے اندر بھی نماز نہیں. صحابہ نے جنگاں دے اندر بھی جماعت دے نال نماز پڑھی. تو دکان تے بیٹھ کے نماز آیا کر دینا, فیس بک تے بیٹھ کے نماز آیا کر دینا, یوٹیوب چلا کے نماز آیا کر دینا, اور جناب گلی چ نکل کے جلوس دے اندر نعرے لگانا ہے ختم نبوت جان بھی قربان ہے.
اللہ رب العزت دی ذات تیرے عمل نو، تیرے قول نو، تیرے فعل نو، ایک ایک چیز نو دیکھن والی. اس واسطے کوشش کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال بھی پیار کرو، آپ دی بات دے نال بھی پیار کرو. آپ دی ذات بھی آخری تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بات بھی آخری. کتنیاں مثالہ موجود نے. صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نے نبی پاک دی ذات نو بھی آخری سمجھیا تو بات نو بھی آخری سمجھیا. ابن ماجہ دے اندر حدیث موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ دے اندر موجود نے. سیدنا خریم مسجد رضی اللہ تعالیٰ عنہ سامنے گزرے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خریم مسجد بڑا چنگا بندہ ہے، اگر اپنے وال چھوٹے کر لے، اپنا تہمد ٹخنیاں تو ہوتے کر لے، بڑا اچھا بندہ ہے. آپ نے سیدنا خریم مسجد نو بلا کے نہیں آکھیا، صرف خواہش دا اظہار کیتا. دوستاں دے اندر بیٹھ کے ایک صحابی اٹھیا، جا کے سیدنا خریم مسجد رضی اللہ تعالیٰ دس دیتا نبی پاک نے تیرے بارے ایمیں آکھیا. سیدنا خریم مسجد رضی اللہ تعالیٰ نو فوراً کر چلیں گے، چھری پکڑی، اپنے بال بھی کٹ دیتے، اپنا تہمد بھی گٹیاں تو جناب جڑا تھلے سی کٹ دیتا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آگے آ کے کہن لگے اللہ دے رسول ہن میں کیویں دا لگ رہا. آپ نے فرمایا خریم تو پہلے بھی بڑا خوبصورت سی، ہن تے پہلے نالوں بھی زیادہ خوبصورت نظر آ رہے ہیں. ایسی نبی پاک دی ذات بات نہ پیار کرنا والے آج تے صرف کھوکھلے دعوے رہ گئے تے نعرے رہ گئے. اللہ رب العزت معاف فرمائے. آج ساڑھے ورگا مسلمان ہوندہ انہیں کہنا سی اللہ دے رسول ہفتے بعد میں حجامت کروانی، نائی کو جاواں گا تے جڑا نا وال کٹا دواں گا، اور نائی نو جڑا نا میں اسی طرح درزی نو ناپ دے دواں گا، دوبارہ شلوار میری اچھی رکھے گا. لیکن صحابہ دی محبت دیکھو، ختم نبوت دے چوکی داران دی محبت دیکھو، فوراً گئے جا کے بال بھی کٹے اور اپنا تہمد بھی جڑا نا اچھا کیتا، اور فوراً نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے. کس قدر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین نبی پاک دی ذات نہ بھی پیار کر دے، آپ دی بات دے نال بھی پیار کر دے. ابو داؤد کتاب الجہاد حدیث نمبر 2501 نبی پاک صلی اللہ علیہ وسلم غزوہ حنین واسطے تشریف لے کے گئے. آپ صلی اللہ علیہ وسلم نو پتہ چلیا کہ مشرکین بکریاں لے کے آئے، اونٹ لے کے آئے، بچے لے کے آئے، خواتین لے کے آئے، مردانوں لے کے آئے. آپ صلی اللہ علیہ وسلم مسکرائے. آپ نے فرمایا کل انشاءاللہ ہر چیز اللہ مسلمانانو مال غنیمت دے طور تے عطا کرے گا. رات دا ٹائم ہویا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ کون ہے جڑا گھاٹی تے کھڑا ہو کے رات نو پہرا دے؟ سیدنا انس بن ابی مرثد رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے اللہ دے رسول میں پہرا دواں گا. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فرکب، پھر گھوڑے تے سوار ہو جاؤ. سیدنا انس بن مرثد گھوڑے تے سوار ہو گئے. بڑی توجہ نہ سماعت فرماؤ، گھوڑے تے سوار ہو گئے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے ساری رات گزاری. آپ فجر دی جماعت کروان واسطے تشریف لے کے آئے. آپ نے پوچھا میرا یار انس بن ابی مرثد نہیں آیا؟ صحابہ کہنے لگے ہجے نہیں آیا. آپ نے نماز پڑھی، دیکھیا اس طرفوں جناب گھوڑا دوڑن دی آواز آ رہی. آپ نے فرمایا مینوں محسوس ہوندا ہے او میرا یار انس بن ابی مرثد آ رہے ہے. سیدنا انس بن ابی مرثد رضی اللہ تعالیٰ عنہ جس وقت قریب آئے آپ صلی اللہ علیہ وسلم نے پہلا سوال کیتا. آپ نے فرمایا حل نزلت اللیلہ، اے انس بن ابی مرثد رات کوڑے تو تھلے بھی لتھیاں یا نہیں لتھیاں؟ قربان جائیے فرمان لگے سونیا تسی چڑھن دا حکم دیتا سی، لتھن دا حکم ہی نسی دیتا. اس واسطے انس بن ابی مرثد نے ساری رات گھوڑے دی پیٹھ تے گزار دیتی. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جس وقت ختم نبوت دے اس مجاہد دی اطاعت دیکھی، فرمان برداری دیکھی، سنت نہ پیار دیکھیا، آپ دی بات دے نال پیار دیکھیا، فوراً آپ نے فرمایا اے انس بن ابی مرثد آج تو بعد کوئی عمل نہ کری، میرا تیرا وعدہ ہے اللہ کو جنت نو میں لے کے دواں گا. آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال بھی پیار کرو، آپ صلی اللہ علیہ وسلم دی بات دے نال بھی پیار
کرو۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ بخاری دے اندر عورتاں دا مسجد دے اندر جانا نو اچھا نسی سمجھیا کر دے۔ لوگاں نے آکھیا امیر المؤمنین تسی اچھا نہیں سمجھ دے، لیکن تواڈی بیوی سیدہ عاتکہ بنت زید مسجد دے اندر جا کے جماعت دے نال نماز پڑھ دی۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے اپنی بیوی نو بلایا، فرمان لگے تینوں پتہ ہے کہ میں عورتاں مسجد دے اندر جا کے نماز پڑھن میری عزت میری غیرت گوارا نہیں کر دی۔ کہنے لگی مینوں پتہ ہے، لیکن واللہ لا انتہی حتی تنہانی، اللہ دی قسمیں میں اونی دیر تک باز نہیں آواں گی جنی دیر تک مینوں منع نہ کرو گے، مینوں روک دو کہ نہیں جانا، میں آج تو باز نہیں جاواں گی۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جس وقت اتنی بات سنی فرمان لگے عاتکہ میں تینوں روک نہیں سکدا، تینوں منع نہیں کر سکدا، اس واسطے کہ میرے نبی دا فرمان موجود ہے لا تمنعوا ماء اللہ، اور تم مسجد دے اندر جان دی اجازت منگنا نہ روکنا نہیں ٹوکنا نہیں۔ عمر دی عزت گوارا نہیں کر دی، عمر دی غیرت گوارا نہیں کر دی، لیکن میں تینوں منع نہیں کر سکدا، میری عزت میری غیرت قربان حدیث رسول تو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان تو اے وہ لوگ نے جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال بھی پیار کیتا، آپ صلی اللہ علیہ وسلم دی بات دے نال بھی پیار کیتا، اے نے ختم نبوت دے چوکیدار جنہاں نے آپ دی ایک ایک سنت دے نال محبت کی تھی، آپ دی ایک ایک سنت دے نال پیار کیتا۔ اور کتے یاد آئے منو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن رسے دے اندر جا رہے، ترمذی دے اندر حدیث موجود ہے، بانسری دی آواز سنی تے کنا دے اندر انگلیاں لے لیاں۔ امام نافع رحمت اللہ علیہ نے دے شگید پوچھ دینے استاد محترم کی بجائے کنا دے اندر انگلیاں کیوں لیاں؟ فرمان لگے اس واسطے لیاں کہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جا رہا سی، آپ نے بانسری دی آواز سنی، نبی پاک نے کنا دے اندر انگلیاں لیاں سی، میں بھی انگلیاں کنا دے اندر لے کے بانسری دی آواز نہیں سنی، نبی پاک دی سنت نہ پیار کیتا، آپ دی حدیث نہ پیار کیتا۔ ایسی ختم نبوت دے مجاہد اور آج اپنے ورگے ختم نبوت دے مجاہد ساری رات فیس بک تے گزر جاندی، ساری رات یوٹیوب تے گزر جاندی، ساری رات گندیاں فلماں دیکھدیاں تیری گزر جاندی، ساری رات اور جناب لڑکیاں نو میسج کر دیا مسلمان بہنا اور تیرے محلے دیاں بہنا، اس طرح تیرے کولو محفوظ نہیں۔ کس طرح دا ختم نبوت دا چوکیدار ہیں؟ کدی مسلمانہ تے ایسے حالات سی، ایسے واقعات سی، امام محمد بن قاسم رحمت اللہ علیہ نو پتہ چلیا دیبل دے ساحل تے مسلمان بیٹی دے نال راجہ داہر دے قزاقہ نے عزت تے حملہ کیتا ہے، اور محمد بن قاسم رحمت اللہ علیہ لشکر جرار لے کے آئے، راجہ داہر نو قتل کیتا، شکست جیتی، بر صغیر دے اندر اسلام دے پھریرے لہرائے، اور وجہ ایک مسلمان بیٹی دی عزت بنی۔ کدی مسلمانہ دی ایسی حالت سی اور مسلمان بیٹی دی عزت واسطے لڑیا کر دے مریا کر دے، لیکن تیری اج حالت ہے تیرے محلے دی بہن تیرے کول محفوظ نہیں، بیٹی محفوظ نہیں، تیری جناب اللہ رب العزت معاف فرمائے ہن تے ایسے حالات آگے سکے رشتے محفوظ نہیں۔ اللہ رب العزت معاف فرمائے پچھلے دنوں دے اندر میں پڑھ رہا سی ایک علاقے دے اندر 15 سال دا بھائی اور 7 سال دی اپنی بہن نو قتل کر کے او دے نال بدکاری کی تھی۔ اللہ رب العزت معاف فرمائے جس وقت پوچھیا گیا انہیں دسیا کہ میں موبائل تے سب کچھ دیکھے ہے۔ اللہ رب العزت معاف فرمائے تو بھی ختم نبوت دا مجاہد ہیں، لیکن کدی محمد بن قاسم رحمہ اللہ جیسے بلکہ مسلمانہ دی سیرت کردار طارق بن زیاد رحمت اللہ علیہ نو پتہ چلیا جو لین ایک عیسائی ہے اور وہ دی بیٹی دی عزت راڈار کی عیسائی بادشاہ نے حملہ کیتا۔ طارق بن زیاد رحمت اللہ علیہ نے کشتیاں
چلائیاں. موسیٰ بن نصیر رحمت اللہ علیہ کمک لے کے آئے اور 7000 دے لشکر دے نال 1 لاکھ دے لشکر نو شکست دیتی اور وجہ ایک عیسائی دی بیٹی دی عزت تے حملہ ہویا. مسلمان عیسائیاں دیاں بیٹیاں دے اس طرح دے رکھوالے بنے. تیرے کولو اپنے محلے دیاں بہناں محفوظ نہیں, بیٹیاں محفوظ نہیں, رشتے محفوظ نہیں, تو کس طرح دا ختم نبوت دا چوکی دار تے پہرے دار ہے. اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حوض کوثر تے کیڑا منہ لے کے جانا ہے, آپ دی شفاعت دا حقدار کیویں بننا ہے. ذرا غور کرو اپنے حالات تے. اللہ رب العزت معاف فرمائے. اور ساری رات جناب دیکھ کے گندیاں فلماں اپنی اکھاں نو گندا کرنا ہے. اینا گندہ اکھیاں دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیدار حوض کوثر تے کیویں کرنا ہے, اور جنت دے اندر اللہ رب العزت دا دیدار کیویں کرنا ہے. اگر آپ نے سوال کر لیا اور گندیاں تصویراں دیکھن آ لیا, گندیاں فوٹو دیکھن آ لیا, تھرک دے جسم دیکھن آ لیا, گندیاں فلماں دے اندر راتاں رنگین کرن والیا, تو اج میرے دیدار تو محروم ہے. اللہ نے کہہ دیتا اتنیاں گندیاں تیریاں نظراں اور آج تو میرے دیدار تو محروم ہے. کیڑا منہ لے کے اتھے جانا ہے؟ ختم نبوت دے نعرے لگان آ لے ہو, خواہشات دے پجاری ہو. آؤ غور و فکر کرو اپنی حالات و واقعات, اپنی اصلاح کر, اپنے ایمان دی اصلاح کر, اپنی اکھاں دی اصلاح کر, اپنی زبان دی اصلاح کر, اپنے ہتھاں دی اصلاح کر. اور جنہ ہتھاں دے نال میسج لکھنا ہے اور جنہ ہتھاں دے نال موبائل چلانا ہے, کل قیامت دا دن ہونا ہے. اللہ رب العزت نے فرمایا یحسب الانسان ان نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا. میں تیرے ایک پورے نو جمع کر کے پوچھاں گیا دنال کی کو چلائے. آج بند کمرے دے اندر کنڈی لا کے فلمہ دیکھنا ہے, زناکاری کرنا ہے, بدماشی کرنا ہے, فحاشی کرنا ہے, شراب نوشی کرنا ہے, اور سمجھنا ہے مینوں کوئی نہیں دیکھنے والا. اللہ نے قرآن دے اندر فرمایا یومئذ تحدث اخبارہا, ایک دن آئے گا جس کمرے دے اندر تو برائی کیتی ہے زمین تیرے خلاف گواہی دے گی. اور اللہ نے فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم. اللہ آری دی طرح تیری چلن والی زبان نو بند کر دے گا. تیرے ہاتھ بول کے دسن گے اسی کی گناہ کیتا, تیرے پیر بول کے دسن گے اسی کی گناہ کیتا, تیری اکھاں بول کے دسن گیا, تیرے کن دسن گے, تیرے جسم دی جری جلد بول کے دسے گی. وقالوا لجلودہم لما شہدتم علینا. انسان اپنے چمڑے نو آکھے گا میں تو جھوٹ بول رہا سی تینوں بچان واسطے, تو میرے خلاف گواہیاں دینیاں شروع کر دیتی ہیں. اور اس وقت انسان دا چمڑا آکھے گا انتقن اللہ الذی انتق کل شیء, کہ مینوں اس اللہ نے قوت گویائی عطا کی تھی جنہیں ہر چیز نو بولن دی طاقت عطا کی تھی. اس واسطے نوجوانوں اے تیرے ایک پور نے بول کے دسنے کیڑی فلم دیکھی, کنے میسج کیتے, اور مسلمان بہناں دیاں بیٹیاں دیاں اس طرح نو کیویں تار کیتا. اللہ رب العزت دی عدالت دے اندر ایک چیز. اس واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہر روز سورۃ آل عمران دا آخری رکوع پڑھیا کر دے, اور او دے وچ لفظ آندے نے بلا تخزنا یوم القیامہ, اللہ قیامت والے دن دیاں رسوائیاں تو محفوظ فرما لے. اور اس دن بڑے بڑے لوگ, بڑے بڑے حاجی, بڑے بڑے نمازی, بڑے بڑے عالم, بڑے بڑے قاری, اور آج موبائل دے فتنے دے اندر ساری نوجوان نسل بڑے چھوٹے سارے مبتلا ہو گئے. شیخ عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ فرمایا کر دے کہ میں سوچیا کردا سی کہ نبی پاک نے خلوت دے گناہاں تو پناہ منگی. خلوت دے اندر بندہ کی گناہ کر سکدا ہے, لیکن کہندے ہن سمجھ آئی جس وقت موبائل آیا کہ خلوت دے اندر بندہ ہر گناہ کر سکتا ہے. اللہ رب العزت معاف فرمائے. اس واسطے ختم نبوت دے چوکی دارو, ختم نبوت دے پہرے دارو, جس طرح نبی پاک دی ذات دے نال پیار کرنا ہے تو آپ دی بات نال بھی, ہاں جی اچھی بولو, آپ دی بات نال بھی پیار کرنا ہے. اور آج تو بعد نماز نہیں چھڑنی انشاءاللہ, اور آج تو بعد کوشش کرنی نبی پاک دی اس سنت نو معاف فرما دینا ہے. اور ورنہ, اور مینوں یاد آئے کسی بندے نے پوچھیا, مولانا عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ بیان کر دے, کسی بندے نے پوچھیا کہ میں ہندوستان دے اندر کہ میں اللہ دا ولی ویکھنا ہے. لوگاں نے دسیا کہ دہلی دے اندر مرزا مظہر جانے جانا موجود ہے تو اللہ دا ولی ہے. اے بندہ جس وقت انہوں دیکھن واسطے گیا نا, جا کے دہلی دے اندر دیکھیا تو
وہ نائی کو نا شیو کروا رہا ਤੇ ਇਹ ਨਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋ ਗਿਆ। ਮਿਰਜ਼ਾ ਮਜ਼ਹਰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਵੀ ਕੀ ਗੱਲ ਹੈ, ਕਿੱਥੋਂ ਆਇਆ? ਉਹਨੇ ਦੱਸਿਆ ਵੀ ਮੈਂ ਤਾਂ ਬੜਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਆਇਆ, ਮੈਨੂੰ ਤਾਂ ਪਤਾ ਚੱਲਿਆ ਸੀ ਤੂੰ ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਹੈ ਤੇ ਮੈਂ ਤਾਂ ਤੇਰੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਨ ਆਇਆ ਸੀ, ਤੇ ਤੂੰ ਜਿਹੜਾ ਨਾ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਸੁਨਨਤ ਜਿਹੜਾ ਨਾ ਮੁੰਡਵਾ ਰਿਹਾ, ਤੇਰੇ ਅੰਦਰ ਤਾਂ ਵਲੀਆਂ ਵਾਲੀ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀ ਨਹੀਂ। ਉਹ ਕਹਿਣ ਲੱਗਾ ਮੇਰੇ ਅੰਦਰ ਵਲੀਆਂ ਵਾਲੀ ਇਹ ਨਿਸ਼ਾਨੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਕਦੀ ਕਿਸੇ ਦਾ ਦਿਲ ਨਹੀਂ ਦੁਖਾਇਆ। ਤੇ ਉਹ ਨੌਜਵਾਨ ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿਸੇ ਦਾ ਦਿਲ ਨਹੀਂ ਦੁਖਾਇਆ ਤੇ ਜਿਸ ਵਕਤ ਦਾੜੀ ਤੇ ਉਸਰਾ ਚਲਾਣਾ ਹੈ ਨਾ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਦਿਲ ਦੁਖਦਾ ਹੈ। ਕਹਿੰਦਾ ਅੱਛਾ ਇਹਦੇ ਨਾਲ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਦਿਲ ਦੁਖਦਾ? ਕਹਿੰਦਾ ਜੀ ਬਿਲਕੁਲ। ਨਾਈ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਅੱਧੀ ਦਾੜੀ ਮੁੰਨੀ ਸੀ, ਨਾਈ ਨੂੰ ਕਹਿਣ ਲੱਗਾ ਵੀ ਇੱਥੇ ਹੀ ਟੱਕ ਦੇ, ਜੇ ਇਹਦੇ ਨਾਲ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਦਿਲ ਦੁਖਦਾ ਹੈ ਤਾਂ ਦੁਬਾਰਾ ਜਿਹੜਾ ਨਾ ਨਹੀਂ ਦੁਖੇਗਾ। ਅੱਧੀ ਦਾੜੀ ਮੁੰਡਾਈ ਤੇ ਅੱਧੀ ਉੱਥੇ ਹੀ ਛੱਡ ਦਿੱਤੀ। ਇਹ ਉਹ ਲੋਕ ਸੀ ਕਿ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਜ਼ਾਤ ਆਪ ਦੀ ਬਾਤ ਦੇ ਨਾਲ ਸੱਚੀ ਮੁਹੱਬਤ ਕੀਤੀ। اور شیخ صالح عثیمین علماء جان دے سعودی عرب دے بہت بڑے عالم دین اور جناب فقیہ بھی عصر حاضر دے محدث بھی اللہ نے علم دیتا۔ سعودیہ دے کبار علماء دے اندر انہوں دا نام ہے شاہ فہد جیسے بڑے بڑے بادشاہ انہوں دے جا کے قدم دبایا کر دے۔ شیخ صالح عثیمین رحمت اللہ علیہ نے آخری عمر دے اندر کینسر ہو گیا، سعودی عرب نے سپیشل طیارہ روانہ کی تھا کہ جاؤ امریکہ دے اندر انہوں دے کینسر دا علاج کرواؤ، اور جہاز دے اندر انہوں دے شاگرد سوال کر دے گئے، شاگرد لکھ دے گئے، واپسی ہوندیاں بھی لکھ دے آئے۔ ایڈی موٹی کتاب ہے جڑے جہاز دے اندر انہوں کو سوال ہوئے۔ اور جس وقت شیخ صاحب اٹھے گئے تو انہوں نے ڈاکٹر نے پوچھا بھی میرا علاج کیویں کرو گے؟ کہنے لگے جی کیمو تھراپی کریں گے۔ اور کہنے لگے وہ کوئی نقصان؟ کہنے لگے تواڈے جسم دے سارے بال ڈگ جان گے۔ تو شیخ صالح عثیمین رحمت اللہ علیہ نے اپنی داڑھی مبارک پکڑ لی، فرمان لگے حتر لہیا اے میری داڑھی دے بال بھی گر جان گے؟ کہنے لگے ہاں داڑھی دے بال بھی گر جان گے۔ فرمان لگے میں پھر علاج نہیں کروانا، میں واپس جانا ہے، میں اپنے رب دے سامنے بغیر داڑھی تو پیش نہیں ہونا چاہتا، میں اپنے رب نہ ملاقات داڑھی نال کرنا چاہنا ہے، بغیر داڑھی تو میں اپنے رب نو ملنا نہیں چاہتا۔ اور میں جناب لوگاں نے آکھیا وزراء جڑے نال گئے سی کہ لکھاں ریال خرچ آیا، سپیشل طیارہ آیا گیا تواڈے واسطے تے تسی علاج کروا لو۔ فرمان لگے نہیں مینوں موت قبول ہے لیکن میری داڑھی دا ایک بال گرے اے مینوں قبول نہیں۔ واپس آ گئے اور کینسر دے اندر اللہ رب العزت نو پیارے ہو گئے۔ اے وہ لوگ سی جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنتاں دے نال محبت کر دے، پیار کر دے۔ اور اج بھی ایسے لوگ موجود نے جڑے دین نہ محبت کر دے، پیار کر دے، لیکن افسوس ہے کہ دن بہ دن بے دینی جڑا نہ پھیل دی نظر آ رہی۔ خدا را اپنی اصلاح کرو، اپنے بچیاں تے توجہ کرو اور بچیاں نو موبائل والے فتنے تو بچاؤ، اور جس قدر ممکن ہے اور بچے لڑدے نے ناراض ہوندے نے کوشش کرو موبائل والے فتنے تو بچاؤ۔ نسلاں برباد ہو گئیاں اور کافراں نے ساڈے کولوں قرآن لے کے ساڈے ہتھاں دے اندر موبائل دے دیتے۔ کدی وہ وقت سی کہ گھر دے اندر ماں قرآن پڑھ دی، بیٹی قرآن پڑھ دی، بڑے قرآن پڑھ دے، چھوٹے قرآن پڑھ دے، لیکن اللہ رب العزت معاف فرمائے اج ایسے حالات و واقعات نے صرف رمضان دے اندر ہی جڑا نہ قرآن پڑھیا جاندا ہے، خیر رمضان دے اندر کیوں قرآن نو ہاتھ لان واسطے تیار نہیں۔ آخرت دا فکر کر لو، زندگی بڑی تھوڑی، ایک نہ ایک دن ختم ہو جانی، اور اللہ رب العزت نے پوچھنا ہے کہ بندیا میں تینوں بنایا کس واسطے تو دنیا دے اندر کی کر کے آیا۔ اللہ رب العزت سانو عمل دی توفیق عطا کرے، اور اللہ رب العزت جتنے بھی دوست و احباب تشریف فرما نے دعا کرو اللہ جڑے بیمار نے انہوں نے شفا عطا کرے، اور جتنے رشتہ دار عزیز و کار مولانا عبدالرؤف صاحب دی اہل والدہ محترمہ فوت ہو گئے، اور میری امی جان ابو جان فوت ہو گئے، اور اسی طرح کاری قدرت اللہ صاحب انہاں دے بھی ہاں جی والدہ محترمہ فوت ہو گئے۔ تو سارے بھائی جنہاں دے بھی والدین فوت ہو گئے دعا کرو اللہ سب دی بخشش فرمائے، مغفرت فرمائے۔ بیٹا آرام سے بیٹھ شو ادھر۔ وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ الرَّحْمَٰنُ الرَّحِيمُ لَا إِلَٰهَ إِلَّا أَنْتَ سُبْحَانَكَ إِنِّي كُنْتُ مِنَ الظَّالِمِينَ سبحان الله وبحمده سبحان الله العظيم الف لام ميم الله لا اله الا هو الحي القيوم اللهم بأن لك الحمد لا اله الا انت يا حنان يا منان يا بديع السماوات والارض يا ذا الجلال والاكرام لا اله الا الله العظيم الحليم لا اله الا الله رب العرش العظيم لا اله الا الله
رب السماوات ورب الأرض ورب العرش الكريم يا حي يا قيوم برحمتك نستغيث حسبنا الله ونعم الوكيل اللهم لك الحمد كله ولك الشكر كله اللهم لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ رب العزت ساڑے کبیرہ صغیرہ گناہوں نوں معاف فرما دے نسیانن عمدن خطأن جتنے گناہ ہو گئے معاف فرما دے اللہ رب العزت ساڑے سارے دے سارے گناہ معاف فرما دے انسان ہون دی وجہ نال جتنیاں کمیاں ہو گئی ہیں میرے مولا صرف نظر فرما دے اللہ صرف نظر فرما دے میرے اللہ جی سانو سارے نوں معاف فرما دے ساڑے گناہاں ول نہ ویکھیں اپنی رحمت ول ویکھ کے سانو معاف فرما دے اللہ ساڑے گناہاں دی کوئی نہ کوئی حد دے لیکن تیری رحمت دی کوئی حد نہیں کوئی کنارہ نہیں میرے اللہ جی تو خود فرمایا کتب علی نفسہ الرحمہ اللہ جی تو خود فرمایا وربک الغفور ذو الرحمہ اللہ جی تو خود فرمایا فقل ربکم ذو رحمت واسعہ اللہ جی تو خود فرمایا ورحمتی وسعت کل شیء اللہ جی تو خود فرمایا لا تقنطوا من رحمت اللہ اللہ جی تو خود فرمایا ان رحمتی غلبت غضبی کہ میری رحمت میرے غصے تے غالب آ جاندی اللہ اگر ساڑے گناہاں دی وجہ تو تینوں غصہ آ گیا اپنے غصے تے رحمت نو غالب کر کے سانو معاف فرما دے میرے اللہ جی ساڑے سارے دے سارے گناہ معاف فرما دے انسان ہون دی وجہ نال جتنیاں کمیاں ہو گئیاں میرے اللہ جی صرف نظر فرما دے سانو سارے نو معاف فرما دے تینوں واسطہ تیری عزت دا تیرے رحمان ہون دا رحیم ہون دا کریم ہون دا غفور ہون دا ودود ہون دا اللہ رب العزت سانو سارے نو معاف فرما دے اللہ اسی تیرے درد منگتے تیرے درد محتاج تیرے درد بکاری تیرے درد سائل ہاں اسی بھی تیرے منگتے ساڑے باپ دادا بھی تیرے منگتے جدی پشتی تیرے ہی منگتے ہیں میرے مولا سانو معاف فرما دے اللہ اگر ڈیرے دارانوں کہہ دیتا جائے میں جدی پشتی منگتا تو وہ بھی خیر پا دیں دے تیری ذات بڑی کریم ہے تیری ذات بڑی رعوف ہے تیری ذات بڑی غفار ہے تیری ذات بڑی غافر ہے اللہ رب العزت تیری ذات بڑی بخشن والی ہے میرے مولا ساڑے سارے دے سارے گناہ معاف فرما دے اللہ رب العزت ساڑے سارے دے سارے گناہ معاف فرما دے اللہ رب العزت جتنے مسلمان بیمار نے شفا عطا کر دے اللہ بیماروں نوں شفا عطا کر دے اللہ بیماروں نوں صحت کاملہ عاجلہ عطا فرما دے اللہ جتنے رشتہ دار عزیز و قاری مسلمان موحد فوت ہو گئے سب دی مغفرت فرما سب دے درجات نو بلند فرما دے سب دی زندگی دیاں کمیاں معاف فرما دے اللہ رب العزت جنہاں دے والد فوت ہو گئے بخشش فرما دے مغفرت فرما دے درجات نو بلند فرما دے زندگی دیاں کمیاں معاف فرما دے اللہ جنہاں دیاں محبت کرن والیاں پیار کرن والیاں ماما تیرے کول آ چکیاں نے یا اللہ سب دیاں ماما نو معاف فرما دے اللہ رب العزت سب دیاں ماما نو معاف فرما دے اللہ ماما دی محبت تو بڑی عجیب بنائی ہے اللہ جنہ دیاں بھی ماما تیرے کول آ چکیاں نے یا اللہ سب دیاں ماما نو معاف فرما دے اللہ جس مقام تے بھی ہیں تیرا فضل ہے تو ساڑے والدین دیاں دعاواں نے اللہ ساڑے والدین سانو چھڑ کے تیرے کول آ چکے نے ساڑیاں دعاواں دے محتاج نے میرے سونے اللہ جی ساڑے والدین نو معاف فرما دے اللہ جس طرح اسیں اپنی اولاد دی ایک ایک خواہش نو پورا کرنے ساڑے والدین نے بھی ساڑی ایک ایک خواہش ایک ایک ضرورت نو پورا فرمایا ہے اللہ سانو چھڑ کے تیرے کول آگے نے انہاں دی بخشش فرما دے مغفرت فرما دے درجات نو بلند فرما دے زندگی دی کمیاں معاف فرما دے اللہ رب العزت میری امی ابو تیرے کول آ چکے نے یا اللہ انہاں دی بخشش فرما دے مغفرت فرما دے درجات نو بلند فرما دے زندگی دی کمیاں معاف فرما دے اللہ رب العزت عبدالرؤف صاحب دی والدہ فوت ہو گئی یا اللہ انہاں دی بخشش فرما دے مغفرت فرما دے قاری قدرت اللہ صاحب دی والدہ فوت ہو گئی یا اللہ انہاں دی بخشش فرما دے مغفرت فرما دے اللہ رب العزت ڈاکٹر احمد صاحب دی والدہ محترمہ بیمار نے یا اللہ مکمل شفا دے دے صحت کاملہ عاجلہ عطا فرما دے اللہ انہاں دے ابو جان فوت ہو گئے یا اللہ بخشش فرما دے مغفرت فرما دے اللہ اس مجلس کے اندر جتنے بھائی بہنہ شریک نے اور جنہ دے والدین فوت ہو گئے بخشش فرما دے اللہ رب العزت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہتھوں حوض کوثر دے جام نصیب فرما دی اللہ موت ایک دن آنی ہی آنی خاتمہ بالایمان فرمائیں اللہ خاتمہ بالایمان فرمائیں اللہ نماز والی اللہ کلمے والی سجدے والی موت عطا کریں
کوئی اچھا کم کر دیں موت دے دیں، اللہ بری موت تو سانو محفوظ فرما لے، قبر دیاں سختیاں تو محفوظ فرما لے، حشر دیاں سختیاں تو محفوظ فرما لے، اللہ نبی پاک دے ہتھوں حوض کوثر دے جام نصیب فرما دی، اللہ آپ دی شفاعت عطا کر دی، اللہ رب العزت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال جنت دا داخلہ عطا فرما دی، اللہ رب العزت اپنا دیدار سانو عطا کر دی، اللہم انا نسألک لذت النصر الی وجہک، اللہ تیرا چہرہ دیکھن دی جڑی لذت سرور آنا ہے، اللہ سانو اس سرور اور لذت سانو عطا فرما دی، اللہ اگرچہ ساڑیاں اکھاں گندیاں ہو گئی ہیں، اس قابل نہیں تیرا دیدار کرن، لیکن اللہ تیری ذات بڑی رحیم ہے، تیری ذات بڑی کریم ہے، اللہ سانو اپنے دیدار والی نعمت عطا کر دی، سانو اپنی اکھاں دی حفاظت کرنی توفیق دے دے، کناں دی حفاظت کرنی توفیق دے دے، زبان دی حفاظت کرنی توفیق دے دے، اللہ رب العزت اپنے اس کرنوں آباد و شاد فرما دے، اللہ پنڈ دے لوگاں دے دل مسجد دی طرف پھیر دے، اللہ ساڑے بھائی قاری عبدالرؤف صاحب محنتاں کاوشاں کوشاں کر رہے، یا اللہ انہوں دی محنتاں قبول فرما، اللہ رب العزت جڑے لوگ انہوں نے پیار کر دے، محبت کر دے، تیرے گھر دا خیال رکھ دے، اللہ تو انہوں دے گھراں دا خیال فرما، اللہ رب العزت تو انہوں دے گھراں دا خیال فرما، اللہ رب العزت سانو اپنے گھراں دے نال جوڑی رکھیں، سانو اپنے گھراں تو دور کر کے نہ ماریں، میرے سونے اللہ جی سانو اپنے گھراں تو دور کر کے نہ ماریں، اللہ مسجد دی مدرسے دی دین دی محبت ساڑے دل دے اندر پا دے، اللہ دنیا دیا محبتاں کھرج کے ساڑے دلاں چوں کڑ کے آخرت دی محبت پیدا فرما دے، اپنی محبت پیدا فرما دے، اپنے حبیب دی محبت پیدا فرما دے، قرآن دی اللہ محبت ساڑے دلاں دے اندر پیدا فرما دے، اللہ جتنے علماء سامعین سامعات موجود نے، اللہ انہاں دے کی دل دے اندر ارادے نے کی خواہشاں نے، منوں علم نہیں میرے سونے ربا، تینوں ایک دی خواہش دا علم ہے، ایک دی ضرورت دا علم ہے، اللہ سب دیاں ضرورتاں نیک خواہشات پوریاں فرما دے، اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما، اللہ فلسطین دے مسلمانہ دی مدد فرما، اللہ غزہ دے مسلمانہ دی مدد فرما، اللہ لبنان دے مسلمانہ دی مدد فرما، اللہم اہلک الیہود والہنود والنصارى کما اہلکت عادم و سمود و قوم لوط، اللہ یہودیاں نو تباہ و برباد کر دے، اللہ جڑے مسلمانہ تے ظلم کر رہے میرے مولا انہاں نو عبرت ناک سزاواں دے اندر مبتلا کر دے، اللہ مسلمانہ نو فتح و نصرت عطا کر دے، مسلمانہ دی مدد فرما دے، اللہ مسلمانہ نو اتفاق اتحاد عطا کر دے، اللہ پاکستان دی حفاظت فرما، اللہ اسلام دی حفاظت فرما، اللہ حرمین شریفین دی حفاظت فرما، اللہ مساجد و مدارس دی حفاظت فرما، اللہ مساجد و مدارس دی حفاظت فرما، اللہ رب العزت ساڑیاں بیٹیاں دی عزتاں دی حفاظت فرما، اللہ بیٹیاں دی حفاظت فرما، اللہ سانو اپنے حفظ و امان دے اندر لے لے، اللہ ساڑیاں اولاداں نو ساڑے واسطے عزت دا باعث بنائیں میرے مولا، ساڑیاں اولاداں نو ساڑے واسطے تذلیل تے ذلت دا باعث نہ بنائیں، اللہ رب العزت اولاداں نو ساڑے واسطے عزت دا باعث بنائیں، اللہ تیرے کولو جو منگیا سانو عطا کر دے، جو نہیں مانگ سکے ساڑے واسطے بہتر وہ بھی عطا کر دے، نیکیاں آسان کر دے، گناہاں نو ساڑے واسطے مشکل کر دے، اللہ جڑے دوستاں نے اے پروگرام کروایا قاری عبدالرؤف صاحب انہوں دی پوری ٹیم، اللہ رب العزت سب دے مال جان رزق دے اندر برکت فرما دے، اللہ جس طرح ایتھے اکٹھے تیرے گھر دے اندر جنت دے اندر ایویں جمع فرما دی، اللہ جنت دے اندر ایویں جمع فرما دی، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔